کٹی کٹا ہیگا، کنا پیارا ہیگا چھوٹا جیہا، ماشاءاللہ۔ ماشاءاللہ، تازہ تازہ دُدھ چو رہے نیں گے بھینس دا۔ نال ایس سائیڈ دو تھن ایہدے حصے دے نیں گے، دو تھن تہاڈے نیں گے۔ ہاں۔ دو تھن۔ صبح میری ساریاں بکریاں لے کے جا رہے نیں۔ بالکل ریپیئر ہو گیا، پینل ایہدا سیٹ ہو گیا ہیگا۔ مہربانی جی ڈاکٹر جی، ایہنے وی نال کافی کم کر لیا ہویا ہیگا ایس سائیڈ تے۔ ہائے ہائے ہائے، ایسے چیز دی بس گل اے۔ Welcome back جی، السلام علیکم جی۔ کی حال چال نیں ساڈے دیکھن والے تمام بھین بھائی دے؟ اسی امید کرنے آں کہ ساڈے دیکھن والے تمام بھین بھائی بالکل ٹھیک ٹھاک ہون گے تے الحمدللہ جی اسی بالکل ٹھیک ٹھاک آں گے۔ ویسے تاں فی الحال کل دے دن دی نا میں ولاگ دی چھٹی کیتی سی، کیونکہ امی ابو نے ولاگ بنانا سیگا تے اس وجہ توں نا میں فیر کل ولاگ نہیں بنایا، کیونکہ فون اک ہی ہیگا جیہدے تے تن تن ولاگ بنانے ہوندے سیگے۔ میں پہلے والا کر دتا سی اپلوڈ۔ تے اودھروں بھائی ہوری آئے نیں صبح صبح، میری ساریاں بکریاں لے کے جا رہے نیں۔ آ کدھرے کھڑا ہی نہ دئیں کوئی۔ ہیلو۔ اچھا، ادھرلی چھانگنی۔ اچھا، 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 میں پچھے چلنا ہیگا، چل کے دکھانا نا تہانوں۔ او ساریاں نس گئیاں۔ ماشاءاللہ ابو جان، جھنڈ لگدا جاندا ہویا۔ آ ساریاں ساڈیاں بکریاں نیں گیاں، ایہہ والیاں ساریاں ساڈیاں نیں گیاں۔ اور یاد اے نا امی جان، جدوں بارش ہو رہی سی تے ایتھوں لے کے گزردا پیا تے کھڑوا کے میں کہیا سی۔ آ چارہ ہی چارہ، جیویں خوشی نال بھجیاں پھردیاں نیں۔ میں وی نس کے لے آیا۔ ایہناں نوں گھر واپس نظر آ۔ اوئے نہیں آنیاں تیرے لے، آپے واپس گھر آٹے۔ ایہناں نوں لے جانا ابو جان، میں ہن چک کے نا اودھر۔ او جی، ساڈا چھوٹا جیہا جھنڈ جیہڑا اے نا، اوئے اگے چلو، اوہناں تے چارہ نہیں کھانا ہیگا، یا کہ اسی اوہ پتے کھانے نیں بیر دے۔ بیر بھائی ہوری جیہڑے نا چھانگن لگے نیں گے، تے بلکہ چھانگ لئی ہوئی اے، ایہہ والی بیر چھانگی ایہنے۔ ایہدے تے جیہڑے بکریاں لیا کے چھڈ دتیاں نیں، ایہناں دیاں بکریاں وی آ پھردیاں نیں تے نال اپنیاں وی ایتھے آ گئیاں۔ ماشاءاللہ، اپنا ہی کافی بکریاں سی، نال جھنڈ کافی وڈا بن گیا ہیگا۔ اصل ایتھے میں نہیں پیچھے تیرے ابو نوں بیٹھے نا، وچھی بن دتا۔ ہاں، ایہناں نے تاں اپنی اجازت دتی نہیں آنٹی ہوراں نے۔ ہاں، جنہاں دے گھر ہیگا، اوہناں نے اجازت دتی، اوہناں دی زمین آ پئی۔ آ کے نا تسی بنھ لیا کرو، بھئی دن نوں بنھ تے رات نوں لے گئے۔ ہاں، رات نوں لے کے کھول کے۔ ہاں، ایہناں جانور ہوندے نیں، خیال وی رکھن گے ایتھے۔ چلو، اوکے ہو گیا۔ بھائی ہوری جیہڑے نے ٹہنی ہور چھانگ کے لیا رہے نیں تھلے، ایہناں نوں کھواون گے رجا کے ہن۔ ایہہ تے مینوں روزانہ کہندے نیں، میں کدھرے نہ کدھرے نکل جانا آں گا، ایویں نا پتے کھوا لینا آں گا، درختاں دے پتے کھاون نال جیہڑیاں نا بکریاں بڑی تندرست رہندیاں۔ کہندا توں ایہناں چرا لیاں کر لیا کے، ایویں چھڈ لیاں کراں گے آپاں، جتھوں پتے وڈھے کرے گا نا اوتھے۔ اوہ والی بیر ایہناں نہیں چھنگوانی، اوہ والی۔ اوہ والے نہیں لینی۔ اچھا، اچھا، اوہ۔ کھوا لیا یار۔ ہاں۔ ہن پچھے کھواساں۔ اچھا، اوہ بعد کھوانی۔ ایہہ پتے لاہنے نیں تے چھانگ کے نا فیر نویں اگ جاوے گی۔ ایسے وجہ جیویں آ اگ رہیاں نویاں نویاں ٹہنیاں، ایسے طرح نویاں ٹہنیاں کڈھے گی۔ ماشاءاللہ، کنی شوق نال بکریاں کھا رہیاں نیں۔ تے اودھروں کل میں نا اپنا فون وی ریپیئرنگ واسطے دے آیا سیگا، کیونکہ تہانوں پتہ مینوں کتنی زیادہ ٹینشن بنی ہوئی سی، ہن اک فون تے بندہ کتنے اک ولاگ بناوے۔ تے میں کہیا چلو جیویں وی ہیگا ہن نواں لواں، اگر 30,000 روپے دا مینوں فون نواں تاں نہیں ملنا سی اچھی حالت دا، مطلب کہ ایہدا رزلٹ اچھا ہوندا۔ فیر اپنے والا جے آئی فون ہیگا، اوہی میں ریپیئرنگ واسطے لے گیا آں گا، تے اوہناں نے مینوں کہیا 30,000 روپے دا خرچہ آوے گا، لوکل ہووے گا بالکل، جیہڑا اوہدا پینل چینج کرانا ہیگا۔ پینل ایس واری چینج ہی کرانا پیا ہیگا، اگے تاں ٹھیک ہو گیا سی نا پینل، ایس واری اوہناں نے کہیا چینج کرانا پوے گا تے لوکل ہووے گا بالکل، تے نہیں دسنے آ کہ کوئی اچھی کوالٹی دا ہووے گا، لیکن ایہہ ہیگا کہ جیہڑا اوریجنل پوانا اوہ 70,000 روپے دا پینل اے ہوندا، تے ایہہ لوکل جیہڑا ہیگا 17,000 روپے دا پیا ہیگا۔ باقی اوہدا بیٹری وغیرہ چینج، کیمریاں دی جے سیٹنگ وغیرہ وچ ہور کوئی مسئلہ ہویا، اوہ وی ریپیئر کر کے مینوں فون جیہڑا تھوڑا بہتا فکس کر کے دیون گے۔ جیہڑا چلو 3-4 مہینے چل گیا تے اک مہینے دی سیلری میری 30,000 آ جاندی، اوہ تے خرچہ نکل جانا ہیگا۔ کوئی نہیں، اللہ پاک کرم کرے گا۔ باقی کل دے دن دا میں ولاگ نہیں بنایا سی، اودھروں دا مستریاں وغیرہ دا کل ماشاءاللہ کافی کم ہو گیا سی۔ اج چل کے تہانوں بعد دکھانا، پہلے میں اپنیاں بکریاں دا پیٹ فل کر لواں۔ ایہنے فیر نا چارے the tension نہیں ہووے گی۔ امی ابو تاں ایتھے چھوٹا جیہا کم ہیگا، اودھر نکلن لگے نیں گے۔ کل سیکنڈ ٹائم ہی اوہناں نوں جانا پیا سی اودھر، میرے نانکے پنڈ اودھر فوتگی ہو گئی سی اودھر۔ اج فیر اوہ صبح صبح نکل رہے۔ میرے ذہن چ نہیں ہیگا، مینوں دسیا ہی ہیگا اوہناں نے، کوئی کم جان لگے نیں گے کدھرے۔ بھائی جان، اسی بکریاں، میں کہیا روزانہ میرا چھڈ دتیاں کر۔ ہاں۔ میں کہیا بکریاں کیہڑیاں نیں، میں کہیا چلو رج رُج لیندیاں نیں۔ ہاں۔ ماشاءاللہ، ایڈے بکری وکھیاں وکھی کڈھ کے آندی۔ ہاں، ایہہ کہندا پیا کہ جیہڑی نا فل ہو جانیاں نیں گیاں، تے ایہناں توں آکھیں گا ایہہ کی اے، ساریاں نے بچے دیون والیاں تے نہیں نیں گیاں، آہندا بڑیاں رج کے کھاندیاں نیں، بیر وغیرہ ہو گئی، ایہو جیہی چیزاں۔ تے کاپا وغیرہ ایہناں نے اگے لایا ہویا جھمبڑ دے نال، اگے کاپا ایہناں نے کسیا ہویا ہیگا۔ تے ایسے نا کاپے نال اتوں چھانگدے نیں گے ٹہنیاں، ٹہنیاں چھانگ کے تے ایہناں نوں کھواون گے۔ امی ابو ہی نکل پئے نیں، اوہ جاندے پئے نیں سامنے۔ باقی ایہہ بیر ایس گھر دی ہیگی، بھائی مزمل اوہ ایتھے ہن نہیں ہوندا ہیگا، جدوں چھوٹا بچہ ہوندا سی نا مزمل، دوست میرا سیگا، اوہ ایتھے ہن نہیں ہوندا ہیگا، لاہور گیا ہویا ہیگا اپنی خالہ ولے۔ تے ایتھے بس اوہدے والدہ والد ہی ہوندے نیں گے۔ تے اوہناں نے کوئی جانور وغیرہ رکھے نیں، کوئی حصے تے لے آن، کوئی اپنے نیں گے اوہناں دے۔ تے ایہہ مینوں لگدا کٹی کٹا ہیگا، کنا پیارا ہیگا چھوٹا جیہا ماشاءاللہ۔ ساریاں نے اک واری ماشاءاللہ کہنا ہیگا، نظر نہ لگ جاوے، اینا پیارا ہیگا ماشاءاللہ، چھوٹو جیہا۔ ایہدی مجھ، کیہڑی دا ہیگا کٹا، مینوں تاں نہیں، کٹا کٹی ایہہ وی مینوں نہیں کنفرم پتہ، لیکن کیوٹ بہت ہیگا چھوٹو جیہا۔ ایہو جیہے نا اگر لینے ہون نا تاں ایتھوں ساڈے علاقے چ مل جاندے نیں، کدی کدی آندے نیں ڈالے چ، اوہناں نے لوڈ کیتے ہوندے نیں 50 50، 60 60، ایس ایس جیڈے ہوندے نیں، 10,000 دا، 15,000 روپے دا کٹا کٹی جیہڑی مطلب مرضی لے لو، میل فیمیل دونے ہی نا 10، 15,000 the fix rate ہوندا اوہناں دا۔ مطلب کہ اوہ لے جاندے نیں وپار دیاں مجھاں، منڈی لے جاندے نیں، ویچ دیندے نیں گے دُدھ واسطے۔ تے جیہڑے اوہناں دے بچے ہوندے آ، اوہ فیر ایتھے ویچ جاندے، اوہناں نوں دُدھ پلا کے سانبھنا پیندا۔ مطلب پلیوں نا کلو 2 کلو ڈیلی دا اوہناں نوں دُدھ پلانا پیندا، فیر اوہ سنبھ جاون نا، تے فیر سمجھ لو پیسہ ہی پیسہ۔ 10، 15,000 دی چیز لئی ہوئی، جدوں 5 لکھ دی وکدی تے بچت تے ہے نا۔ اوہ کٹی بندہ لے لوے چھوٹی جیہی 10، 15,000 روپے دی، اوہ بالکل سجائی ہونی، اوہنوں انج بچیاں دی طرح سانبھنا پینا۔ جدوں فیر سانبھ لینا بھائی صاحب، اس توں بعد فیر تہانوں پتہ بچتاں ہی بچتاں نیں گیاں۔ ایہہ تاں بکریاں بڑی شوق نال کھا رہیاں نیں۔ ایہہ بھائی ہوری نال والی بیر دیاں ٹہنیاں جیہڑیاں نا لاہون لگے نیں ہن چل کے۔ پتے تے ہالے یار زیادہ ایہدے نال ساوے نیں گے۔ ہاں، ایہہ گھنے ہرے نیں گے۔ ایہہ ایہناں نوں سٹ نا اوتھے۔ وڈے وڈے پتے نیں، ہرے وی نیں گے۔ ایہو جیہے پتے نیں نا، بڑی شوق نال بکریاں کھاندیاں نیں گیاں۔ چلو جی، ایہناں نے ہن اوہ وی جا کے، اوہ دیکھو، ساریاں چھڈ کے ایدھر بھج پئیاں نیں گیاں۔ اوئے ہوئے ہوئے، اک ٹہنی نوں کتنیاں چمبڑیاں، کیونکہ ایہہ نا لوے پتے نیں گے، تازے تازے، مطلب کہ نویں نکلے ہون نا، ایس وجہ ساریاں بکریاں ایدھر بھج آئیاں۔ اوہ چھڈ دتا اوہناں نے۔ توں صحیح کہہ رہیا سی صدی احمد۔ ہاں۔ توں آہندا پیا اوہناں نے اوہ چھڈ دینی، واقعی چھڈ دتی اوہناں نے۔ میں کھوہ لینا۔ ایہہ چھوٹو جیہا کٹا ہیگا، میں کہندا سی کٹی نہ ہووے۔ چھوٹا جیہا کٹا ہیگا، کیوٹ جیہا ایہناں دا۔ ایہہ صحیح اے یار، ایہو جیہے ڈیلی، میں تے کہنا دو تن دن ایہناں نوں لگاتار ہی صبح صبح کھوائیے۔ ہاں۔ ایہہ بڑے کھوتے نیں، پتے سارے کٹ کے کھوانے نیں گے، کیونکہ ایہناں انکل ہوراں نے ایہناں نوں پہلے کہہ دتا ہویا، تقریباً 4 دن ہو گئے نیں گے۔ ایہناں چکر لاندے سیگے کہ ایہناں کٹ کے کھوا لو اپنیاں بکریاں نوں۔ تے ہن نا ایہہ سارے آہستہ آہستہ اُتے ایہہ پتے کھڑے نیں، کٹ کے کھوا لواں گے۔ آ ڈیمو وی اینی صدی، ڈیمو تے ترے کھکھڑی نہیں وڈیاں وڈیاں، بلکہ خدا اک ہن ایڈیاں ایڈیاں وڈیاں۔ آہ دیکھ۔ باقی نا ایدھروں تہانوں چل کے دکھانا، اوہ سامنے دیکھو کیڈی وڈی کھکھڑ ہیگی ڈیمواں دی۔ بھونڈ نیں گے اوہ جیہیاں، بہت زیادہ کھکھڑی اُتے نیں گیاں ایہدے۔ اللہ معاف کرے، ایس سائیڈ تے جدوں آنا ہے نا، پہلے ایہناں دا کوئی انتظام کرنا ہیگا۔ بھائی ہوری ایتھوں نا بکین دے پتے وی توڑ رہے نیں گے۔ ایہہ بکین ہے، بکین ہی ہے نا؟ بکین دے پتے توں لاہ رہے نیں، دیکھیں فیر ٹکر ماردی ماں دی۔ او بھائی صاحب، بکین دے پچھے لڑائی ہو رہی بکریاں دی آپس وچ، کیونکہ نا ایہہ پتے بڑی شوق نال کھاندے آ، ہاضمہ نا درست ہو جاندا، مطلب ہاضمہ ٹھیک ہوندا اے ایہہ بکین کھواون نال۔ تاں ایہہ نا بھائی ہوراں نے وی وچ ایہدے رلا کے سٹیاں نیں گیاں۔ بھائی ہوری میریاں بکریاں پکڑ کے گھر نوں لے جا رہے نیں، کیونکہ ایہناں نوں بنھ لئیے، فیر ایہناں بھائی ہوراں نال رل کے ایہناں دے گھر جاواں گے۔ اوتھے تہانوں چل کے دکھانا مستریاں نے کنا کل کم کیتا تے کنا کو اج کیتا ہیگا صبح توں ہن تک۔ چلو جی، باقی ایہہ وی لے چلیے۔ ایہہ مینوں پکڑا دے یار، دوسریاں جے پھردی، بلکہ اوہ پچھے آپے آ جانیاں نیں۔ ایہہ ہی ودی، اک ایہہ ودی تے اک بکرا پھردا ہیگا۔ آ کے تے ساریاں بکریاں بنھ لئیاں نیں۔ اج تاں بکرا ہی لگ رہیا جیویں سون والا، اتنی رج کے ایہناں نے کھائی ہیگی۔ دیکھو ماشاءاللہ پیٹ فل ایہناں دے ہو گئے نیں گے۔ باقی اوہ بھائی ہوراں رل کے نا ہن اوہناں گھر چلنا ہیگا، اپنی بکریاں لے جاون گے۔ تے اوتھے چل کے انشاءاللہ تعالیٰ فیر دکھانے آں گے تہانوں مستریاں نے اج کنا کم کیتا۔ صبح میں چھڈ کے مستری نوں آ گیا سیگا تے میں ایہہ وی نہیں دیکھیا سیگا کم کنا ہویا، باہروں باہر ہی مڑ آ گیا۔ کل دے دن دا میں کم نہیں دیکھیا کنا ہویا، کیونکہ کل میں اودھر چکر لایا ہی نہیں ہیگا، کیونکہ امی ابو ہی اودھر گئے سی، اوہ ویڈیو بناندے پھرے، میں گھر سیگا یا میں شہر گیا سی اپنا فون ٹھیک کرواون، بس ایہہ کل دے دن دے میرے کم سیگے۔ باقی چلنے آں، چل کے ہن دیکھنے کنا کم کل ہویا تے کنا اج ہویا۔ بکریاں بنھ کے آ گئے یار، کھوا لے ایہناں نوں، کہندا بئی ککر دی اک ٹہنی وڈھی یار، ایہہ کھا لواں تے فیر چلنے آں گے۔ تے اودھر نا اوہدے انکل جیہڑے نیں نا، اوہ جی مجھ سوئی ہوئی، مینوں نہیں پتہ سی ایہدا بچہ ہے، اوہدا دُدھ چو رہے نیں، اک سائیڈ توں کٹا چگ رہیا، اک سائیڈ توں چو رہے نیں۔ ڈردی تاں نہیں ہیگی مجھ چاچو جی؟ ہاں؟ ڈردی تاں نہیں ہے؟ اچھا، اچھا، اچھا۔ ماشاءاللہ، تازہ تازہ دُدھ چو رہے نیں گے بھینس دا۔ نال ایس سائیڈ دو تھن ایہدے حصے دے نیں گے، دو تھن تہاڈے نیں گے۔ ہاں۔ دو تھن ایہنے چگن دیون گے ادلے ادلے۔ چلو ماشاءاللہ، اللہ پاک بد نظر توں بچاوے۔ تے جدوں فیر وڈا ہویا نا کٹا، کیوں 6 مہینے بعد اوہدے دند دکھاواں گا میں، جدوں انکل ہوراں نے سامنا ای ایہناں نے، گھر چ ای ہیگا۔ ہالے تک مجھ دا ددھ پیوے گا 6-7 مہینے یا 10 مہینے نا، یا سال تک وی چھڈی رکھدے نیں، مجھ دے تھلوں ددھ ای پیندا رہندا کٹا، اتاں تک ویچدے نہیں نیں گے۔ کٹا ہووے یا کٹی ہووے۔ ہاں، چکی ہے ایہناں نوں۔ چلو۔ میں ادھروں نا اگوں آ گیا ہاں، تھوڑی چکوا تیاں سی بھائی نوں بکریاں، لے چلدے نیں گے۔ ماشاءاللہ اپنے ایہہ پھل نیں، اج دیکھو کتنے پیارے لگ رہے، کھڑے ہوئے نیں ایتھے۔ ایہدے وچ نا پودینہ وی ماشاءاللہ بڑا پیارا گرو کر رہیا ہیگا، تے جامن جیہڑے نا بہت پیارے پیارے پودے نیں، تقریباً کوئی 10-15 پودے نیں جامناں دے جیہڑے نا اگ رہے نیں گے، بہت پیارے پیارے۔ ہن بھائی ہوراں رل کے چلنا۔ میں ایہہ سوچیا سی، میں کہیا چلو بکری چراون آیا پھردے سی، نالے ای ایتھے چھڈ لینے آں گے، چلو چر لون گے اوتھوں۔ ہن ایہہ ٹینشن کوئی نہیں، شام تک نا چارے دی کوئی ٹینشن نہیں بکریاں دے۔ ہن آپاں اودھر ای ہونا سارا دن۔ تے ایتھے آ گئے آں کہ جے پرسوں ریت سٹوائی سی بھائی صاحب، اوہ ختم ہو گئی اے۔ اج صبح فیر ریڑھا لا کے گئے نیں تے اوہ وی تقریباً اینا لگ وی گیا ہویا، اندر مسالہ دا بنیا پیا ہونا اے۔ چلیے نا۔ تے کل سیمنٹ ختم ہو گیا سی، دو بوریاں کل لے آیا سی۔ سیمنٹ تاں نہیں اج ختم ہوندا کہ لیانا پوے گا؟ لیانا پینا ہیگا۔ چلو ہور لے آواں گا میں اج۔ پہلے پہلے 10 بوریاں لئیاں سی جدوں اوہ بنانا شروع کیتا۔ ماشاءاللہ کل زبردست کم ہو گیا ہیگا، ہور کی چاہیدا اے؟ ایہہ کل دا ای اے نا، اج تاں ایہدے اتے وار لائے نیں صرف۔ ہالے تک تاں ایہدے اتے تھلے تن وار لائے سی نا کل۔ ایہدے تے کل اک وار لگا۔ اچھا، اک وار لگیا سی کل۔ ہاں، ہن صبح توں اٹھ وار جیہڑے نا ہن ایہہ ادھلے لگے نیں، اوہ کل دا سارا کم ہویا ہویا ہیگا۔ تے ماشاءاللہ کمرے دا تھلوں نقشہ بن گیا ہیگا، ہن کوئی نہیں، انشاءاللہ تعالیٰ عنقریب جیہا کمپلیٹ ہو جاوے گا۔ کمرے دی تقریباً تن سائیڈاں جیہڑیاں نیں اتنی اتنیاں ہو گئیاں نیں، کیونکہ پرلی جیہڑی نا صبح صبح انکل ہوراں شروع کیتی سی، ماشاءاللہ کمپلیٹ کر لئی، تقریباً 12 وجن والے نیں گے۔ تے ہن نا ایہہ کم شروع کرن لگیا فرنٹ سائیڈ دا۔ ایتھے ونڈو دی وی جگہ رکھنی، دروازہ وی رکھنا۔ کافی ویور کہہ رہے نیں، "حسن توں سینٹر وچ نا دروازہ رکھ لا، سینٹر وچ دروازہ رکھیے، فیر ونڈو دی جگہ نہیں سائیڈ تے بچنی، اس طرح تھوڑا جیہا نا برا لگے گا۔" انکل وی کہہ رہے نیں، ایس نا سرے تے نکر تے نا ایتھے دروازہ بنائیں، جتھے اٹ پئی نے، ادھر دروازہ ہووے گا، ایتھے ونڈو لگ جاوے گی ایس جگہ تے۔ ادھروں ابو جان دا ای انتظار سیگا، انتظار میں کر رہیا سیگا کہ ایہہ آندے نیں نا تے فیر پتہ چل جاوے گا ونڈو چوکاٹھاں، کیونکہ انکل کہہ رہے سیگے ونڈو وی لے آؤ تے چوکاٹھ وی لے آؤ۔ ہن اوہ صبح لے آواں گے ابو جان ویسے تاں۔ دروازہ اصل رکھنا نا وچلی جگہ توں، تے فیر ونڈو دوواں پاسے کوئی نہیں لگنی اے۔ ہاں۔ فیر اوہ بری لگے گی، پراں لا وی ادھر اٹیچ ہو جانی اے۔ ایس سائیڈ تے بیٹر۔ دروازہ بنائیے نا تے فیر ایتھے ونڈو لگ گئی، ایتھے دروازہ بڑا خوبصورتی بن جائے گا۔ ہاں، بڑی خوبصورتی اے۔ بعد ایہہ کمرہ بنا لیندے نال، اوہدا نال ایس سائیڈ تے نال ای کر کے دروازہ بنا، اٹیچ بنا لون گے، ایس طرح ہو جاوے گا۔ ہاں۔ فیر اوہ اوہلا نہیں ہوندا ہیگا۔ ہاں، ایس طرح۔ ہاں، ایس طرح اوہلا رہوے گا ایس سائیڈ تے۔ تے اودوں انکل جی ایہہ فیر نا تسی اوہدے برابر کر کے نا پچھوں ای شروع کرو گوواں کر کے۔ پچھلا جیہڑی دیوار ہوندا ابو جان نے کم شروع کر لینے نیں۔ یا ادھلی دا کر لوو، جتھے پئے نیں ایتھے اتھے گوواں کر کر لواں۔ تے اودھروں ہن فیر میں جان لگا گھر، اوتھوں امی جان کول پیسے وغیرہ لے کے نا سبزی وی لے آنی ہیگی ہالے تک۔ چلو چلیے ہن فیر امی جان۔ مینوں بھکھ بڑی لگی ہوئی، فیر کھانا وغیرہ کھا کے اس توں بعد ای ابو جان میں آواں گا۔ ٹھیک۔ ہاں۔ امی ابو گئے ہوئے سی صبح صبح، بکریاں دا فیر بنیا سودا کہ نہیں؟ بن جائے گا، اللہ خیر کرے گا۔ ہاں، دیکھن گیا سی بکری۔ ریٹ لایا میں، اللہ دتا تے میں دوویں گئے سی۔ ہاں۔ تے نال تیرے مامے دی گھر دی صفائی کرن والی ہیگی سی، سارا اک پہلے بے حال حال ہیگا سی، ہاں۔ اک ہور ہو گیا۔ ہاں، میری اوہ نا دے آیا تھوڑا جیہا نا حوصلہ، میں کہ تیری، میں کہیا، تیریاں، میں کہیا، دیواراں بنوانے آں۔ اوہناں نوں بڑا رولا اے نا، میری جیہڑی مامی اے، ایسے وجہ توں لڑ کے چلی جاندی اے۔ مطلب اگے جا کے نا جیہڑا اوہ تاں غسل خانہ بنیا نہان والا صرف۔ ہاں۔ نہ سیٹ رکھی ہوئی اے، نہ واش روم کسے نے کھاتے دا، میں جا کے ویڈیو اک دن بناواں گا سارے وی اوہناں دے۔ کنਧاں ہیگیاں، اوتھے کھڑے ہوئے آ نا واش روم کول۔ ہاں۔ سارا نظر آندے نے بازار چ آ رہے۔ ہاں۔ اوہنوں میں حوصلہ دیا، میں کہ بنوا لیندے آں۔ ہاں۔ اوہناں نوں اگلی گل دا نہیں نا پتہ بھئی کیویں بنواندا، اوہنوں ایہہ ای اے بھئی اپنے کولوں بنوا رہے نیں، ہاں۔ مینوں بنوا کے نہیں دے رہے۔ ہاں۔ دسیا یار۔ اوہ میرے ماموں ایہہ سوچدے نیں کہ اپنے کولوں کسے ہور نال بنوا کے دے رہے نیں۔ ہوئی ہوئی نا، تے مہمان وغیرہ صبح جاون، صبح اوہناں دا ختم اے نا۔ ہاں۔ ایہنے مینوں کہیا بھئی ساری صاف صفائی کر، تے اج ایہناں میرے کول بڑی صفائی کرائی اے۔ اچھا۔ چنگی اے، بھرا دے گھر دی صفائی کیتی، اپنے والدین دے گھر دی، اچھی بات اے۔ سائیاں کڈھ کے، بوتل پوری پی کے لیٹر دی تے فیر ایہنے۔ اچھا، اچھا۔ کیونکہ فیر طبیعت ہوندی ہووے۔ چلو چلیے ہن فیر۔ ہاں، چلنے آں نا گھر۔ تہانوں میں دسیا سی نا، کل فوتگی ہو گئی سی، تے اوہناں صبح ہن ختم ہیگا، کوئی مہمان وغیرہ اوہدے ماموں لے آ جاندا ہیگا، گھر دا حلیہ وگڑیا پیا سی، امی جان نے فیر صفائی کرتی۔ ویسے ماموں دے انشاءاللہ تعالیٰ گھر دا کم دا میں ٹرائی کراں گا، اگر ہو سکیا نا تے اوہناں دیواراں وغیرہ بنواواں گے۔ چلو۔ تے ایتھے گھر میں آ گیا ہاں، ماشاءاللہ بکریاں جیہڑیاں نا اج تاں فل ہوئی ہوئیاں نیں، ایہناں دی کوئی نہیں اج آوازاں ووزاں آ رہیاں، سکون نال جی ریسٹ کر رہیاں نیں گیاں۔ بکرا ہی اپنا چنگا رہ جاؤ، وڈے جانور جیہڑے نیں اوہناں نے انشاءاللہ تعالیٰ ہنے ہی نا کوئی نہ کوئی ایہناں دا حل کر لیندے نیں۔ ابو جان، تے میں جیہڑا نکلنا شہروں چل کے نا سبزی لے آواں، موٹر سائیکل باہر ہی کھڑا ہیگا۔ تے ایتھے شہر جی میں آ گیا، چلنا چل کے سبزی لے آنے آں۔ باقی ایتھے دکاناں وغیرہ دیکھ رہے ہو کہ ماشاءاللہ عنقریب ایتھے رونقاں ہی رونقاں ہون گیاں، میلہ لگن لگیا۔ اگے ہی ہر سال لگدا، اک سال میں ایتھے آیا سیگا، اپنا انجوائے کیتا سی میلہ۔ جیہڑے ویوراں نے پہلے والے ولاگاں دیکھیا اوہناں نوں پتہ ہونا۔ اک سال پہلے دی گل ہے، اس سال انشاءاللہ تعالیٰ فیر بڑا انجوائے کرنا۔ باقی دکھاواں گے۔ ایتھے ہی ایہناں انکل ہوراں کول آ گئے آں، ایتھوں ہن فیر نا سبزی لے لینے آں گے، ادھا کلو مٹر تے کوئی آلو تے باقی نا مسالہ وغیرہ انکل جی کر دیا جی۔ کلو آلو۔ سبزی جی ایتھوں انکل ہوراں کولوں لے لئی ہیگی۔ چلو جی چلیے، بس سبزی ہی لینی سیگی، ہور آپاں شہروں توں کی لینا، ہور کوئی چیز نہیں لینی۔ چلو جی ہن فیر چلیے سپیڈو سپیڈی گھر تے کوئی ٹائم ریسٹ کراں گے، کھانا وغیرہ کھا کے ایزی ہو کے انکل ہوراں نے فیر جانا ہے اودھر مستریاں والے۔ تے سبزی لے کے جی میں گھر آ گیا، ماشاءاللہ امی جان نے نا سبزی کڈھنی شروع کر دتی۔ ادھا کلو مٹر، کلو آلو تے باقی نال کوئی مسالہ وغیرہ لیا سیگا۔ ساڈے کول ایہہ بڑی موج ہیگی، پیاز وغیرہ سب سبزی تازیاں مل جاندیاں نیں۔ جیہڑی سبزی نے ہن سالن بنا لینا، تے ایہدے چ آپاں رات کنے وی رکھ لواں گے۔ انشاءاللہ۔ تے ہن ساڈا دوپہر دا سالن بن رہیا، ماشاءاللہ شام دا وی بن رہیا۔ ہاں، کیونکہ ادھا کلو نیں گے مٹر تے کلو آلو نیں گے۔ ہاں جی۔ ہاں، تے ایہہ کافی ایہناں دا بن جانا، مطلب کہ اگر دیکھیا جاوے نا، ایسٹیمیٹ لایا جاوے، مسالے وغیرہ پا کے تقریباً 2-2.5 کلو سالن بن جانا ہیگا۔ ہاں جی۔ ہاں، ایہدے اک ٹائم دا اسیں کنا کھا لواں گے۔ باقی بچیاں نوں وی جیہڑے چھٹی ہون والی اے، 12:15 وجے، کنے منٹ سن ہو گئے؟ تقریباً 12:30 ہو گئے ہونے۔ 12:30 ہو گئے نیں تے گھنٹہ میرے کول ٹائم ہے، گھنٹے دے وچ وچ روٹی سالن جیہڑا پکا کے اوہناں واسطے رکھنا بچیاں۔ تسی روٹی سالن پکانا تے گھنٹہ ڈیڑھ لگ جانا۔ میرا فون کی پتہ ٹھیک ہو جاوے، کیونکہ اوہناں نے 2 بجے دا کہیا سیگا، 2 کو بجے تک امی جان نے کہیا سی نا ٹھیک ہو جاوے گا۔ ہاں، امید تے ہے کہ ہن امی جان چلو مہینہ 2 مہینے چل گیا، ٹھیک طرح چل گیا، اس توں بعد انشاءاللہ تاں گنجائش وی بن جاوے گی، فیر نواں لے لواں گے، تھوڑے تھوڑے پیسے جمع کر کے نا، جیویں کوئی 20-30 ہزار میرے کول آیا، میں رکھ لیا کراں گا، اوہ اکٹھے کر کے انشاءاللہ تعالیٰ فیر فون لواں گے۔ ویسے میں تھوڑے تھوڑے جیویں پیسے، 100-200 روپے جوڑ کے ویکھیا، اس طرح فون لواں تے مینوں 2 سال لگ جانے نیں۔ ایہہ میں نا گلے والا نظام۔ اس طرح میں جے ایسٹیمیٹ اک دن بہہ کے سوچ کے لایا، فیر اک دن ضرورت سی، امی جان نے کہیا چلو گلا توڑ دینے آں۔ تے حسن بیٹا، آپاں نا جدوں وی گنجائش بنی نا، اکٹھے پیسے نا ہوئے، اودوں انشاءاللہ تعالیٰ فون لے لواں گے، کیونکہ مینوں فون دی بہت زیادہ، ہن وی ٹھیک کرانا ہے نا، ٹینشن بنی رہنی ہے، کیونکہ اوہ خراب ہیگا، خراب چیز اک واری ہوئے، تہانوں پتہ فیر اوہ ٹھیک طرح اگلی، مطلب کہ رت اوہدے تے نہیں رہندی، اوہی مسئلہ ایندا بننا ہیگا۔ چلو کوئی نہیں، اللہ پاک کرم کرے گا، اللہ پاک امی جان وسیلے بنان والا ہوندا، کوئی نہ کوئی نہ اللہ پاک وسیلہ بنا دے۔ وسیلہ بناوے گا تے آپاں لے لواں گے۔ انشاءاللہ۔ چلے نہیں، ایہہ وی زیادہ مہنگا نہ لواں گے، آپاں کوئی لکھ والا لے لواں گے۔ ہاں۔ تے جیہدا رزلٹ اچھا ہویا، جیہدا رزلٹ مطلب کہ ایہہ نارمل رزلٹ والا 1 لکھ روپے the phone ہونا، نارمل جیندا رزلٹ ہوندا۔ اچھے رزلٹ والا ایہہ آئی فون ہی نیں گے۔ تے اوہ بڑے مہنگے نیں، تہانوں پتہ اوہناں ریٹ ہی بڑے نیں گے۔ یوز وچ آئی فون لئیے تے اوہ توں پہلے خراب ہوندے نیں، تہانوں پتہ ریپیئر ہوئے ہوندے نیں گے، بڑے ایشو ہوندے نیں، ہزاراں ایشو ہوندے نیں فوناں نوں۔ ویسے امی جان اپنے پاکستان جیہڑا نا یوز وچ چیز اک نمبر نہیں ملے گی کدی وی۔ یوز جیہڑی ہوئی ہوندی چیز اک نمبر نہیں ملے گی، باقی ڈبہ پیک چیزاں تاں فیر اک نمبر ہوندیاں ہی ہوندیاں نیں۔ گھر آیا سی، میں کہیا بجلی ہوئی نا تاں کچھ ٹائم سو جاواں گا، لیکن بجلی ہے نہیں، کدوں دی گئی ہوئی، آندی وی ہیگی تقریباً کوئی 30 سیکنڈ ٹکدی، اس توں بعد فیر چلی جاندی ہیگی۔ امی جان ہوری کھانا پکا رہی، امی جان جدوں کھانا پک جائے مینوں کال کر دے، میں کھا لواں گا۔ میں چلنا فیر اودھر ہی، چل کے مستریاں کول بیٹھیے، اوہ جلدی جلدی کم کرن گے، کول میں کھلوتا ہویا، نہیں تاں فیر تہانوں پتہ مستری دا سلو ہو جاندے نیں کہ جدوں کوئی کولوں ہٹ جاوے۔ چلنے آں، اودوں ہالے تک اوہناں نے کھانا نہیں پکایا سی نا، تے مستری ہالے لگے ہون گے کم تے، نال میں وی جیہڑا نا کوئی تھوڑی بہت ہتھ لائی رکھاں گا، فیر تھوڑا تیزی نال کم ہو جاوے گا نا۔ تے چلنے آں، چل کم ہی کرائیے اودھر۔ فیر میں آ جانا تے فیر بعد فون لون چلے جانا سی، اودھر چکر ہی نہیں لانا سی، میں ابو جان نوں جانا پینا ہے۔ بعد ابو جان چلے جان گے، لیکن ہن میں چلنا، بیٹری وی ایندی ختم ہوئی کھڑی فون دی، اینوں چارجنگ کرنا کدھرے۔ ایتھے تاں بجلی نہیں ہیگی، اودھر کی پتہ کوئی چاچو اعجاز کول پاور بینک وغیرہ ہوئے جو دیکھنے آں۔ چیک کرو جی، ماشاءاللہ جی ماشاءاللہ، فرنٹ سائیڈ جیہڑی انکل ہوراں نے کافی جیہڑی نا اسار لئی ہوئی، تقریباً چھ ست وار لگ گئے ہوئے نیں گے۔ باقی محنت ہیگی، تقریباً کھانا کھاون توں پہلے پہلے کی پتہ برابر ہی کر لواں۔ کھانا ہالے تک نہیں نا پکیا انکل جی؟ کوئی نہیں ہالے تک پکیا ہیگا۔ کھانا پکدے تک ہو جاوے گا، برابر ہو جاوے گا۔ باقی فیر گوواں وغیرہ کر کے پچھلی سائیڈ جیہڑا نا کم شروع کر لون گے۔ سچ سیمنٹ ہی لیانا پینا ہیگا۔ چلو اک واری نا کھانا کھاون توں پہلے پہلے کچھ وار لا لیندے نیں گے، جیہڑا ایہہ کچھ پیا تے ایتھے تھلے وی پیا ہے۔ تقریباً اینا ہیگا، ادھی بوری نالوں تھوڑی ہیگی، لیکن ایہدے نال کافی مصالحہ بن جائے۔ ایہہ لاون گے نا کھانا کھاون توں پہلے، تے کھانا جدوں کھاون بیٹھن گے، میں فیر نکل جاواں گا۔ اس ٹائم جا کے نا ہور سیمنٹ لے آواں گا، دو کو بوریاں تے ہور لے آواں گے نا۔ موبائل فون دی بیٹری ختم ہو گئی سی، ایتھے ہی نا آ کے چارج کیتا ہیگا۔ سیمنٹ لون آیا سی، میں کہیا سیمنٹ جیہڑا نا لے کے چلیے۔ باقی میں پیسے پہلے دے دتے، ہن چل کے موٹر سائیکل تے سیمنٹ لدی۔ تھوڑا بہت میں چارجنگ کیتا، میں کی پتا اوتھے بجلی آ گئی ہووے۔ ہن دو بوریاں نا سیمنٹ دیاں سنبھالنے آ گئے۔ چلو جی، مہربانی۔ چلیے جی، ایتھے بوریاں لے کے آ گئے آں گے، دونے لاہ لینے آں گے۔ ہالے تک تاں پہلے جیہا کچھ پیا سی، اوندا ہی بنایا نا ایہناں نے مصالحہ، تے لون چلا گیا آ گیا۔ ہالے ہن روٹی وغیرہ کھاون لگے۔ ٹھیک سی، روٹی وغیرہ کھا لو، میں وی آنا گھر ہو کے۔ ہن جیہڑی دھپ ہے نا، ہاں، بہت زیادہ ہے۔ ادھا گھنٹہ ریسٹ۔ ایہہ نا ادھا گھنٹہ، 1 گھنٹہ ریسٹ کر کے اس توں بعد انشاءاللہ تعالیٰ فیر لایا، کھانا وغیرہ کھا کے، چاہ چو پی کے، فریش ہو کے۔ تے گھر جی میں آ گیا آں گیا۔ امی جان، میں تھوڑا بہت تاں فون چارج کر کے لے آیا آں گیا، باقی نا فیر بجلی آ جاندی ایتھے کرنے آں۔ حسنین دا کی حلیہ بنیا ہویا ہے، حسنین اینی آپ جیڈی بوتل امی جان تے دیکھو چکی پھردا ہیگا۔ اگے نا اپنی سائیکل ہی چلا جاندا سکول، ہن پسینو پسینی ہویا ہیگا۔ ہن نا ایویں ہی نہاؤنا۔ اوتھے فلٹر دا پانی نہیں نا سکول ملدا ہونا۔ ہاں، نور ہوری ایہدے نال پہلے ہی پہنچ آئیاں نیں، واہ۔ چلو، باقی ہن فیر نا، روٹی ہن لان لگے ہو، سالن پک گیا؟ سالن تیار ہے۔ اوکے، اوکے، میں وی کھا لینا۔ آ گئی بجلی؟ آ گئی؟ چلو شکر ہے۔ فیر نہ بند ہو جاوے۔ چلو ٹھیک ہو گیا۔ ہاں، مٹھی مٹھی والے، مطلب ڈیم آئی ہے جی، تے ہن ٹھیک ہو جاوے گی۔ تے ٹھیک بجلی ہوئی، فیر موٹر وغیرہ جا کے چلے گی۔ ابو جان گھاس کٹ کے لے آئے نیں نا، تے ایہناں دی بری حالت ہوئی، پسینے دی، کہہ رہے نہانا ہیگا میں ہن۔ ایہہ تھوڑا جیہا ایدھر پیا، ایدھر سارے جانوراں نوں پا دتا اوہناں نے گھاس۔ پہلے بکریاں رجیاں ہوئی سی، تے ہور ایہناں نوں گھاس پایا ہیگا، رج کے کھا لون گیاں، ایہناں ٹینشن نہیں۔ تے ایویں ہی ترکڑا ہونا دن بہ دن، ایہناں نے اس طرح ایویں کھوایا نا۔ کھانا ست رنگ دا لبھیا۔ ست رنگ دا واقعی ایہناں شتوت کھادا، بکین کھادی۔ بکین جیہڑا ہر چیز ایہناں نوں آ۔ او بھائی نے اوہناں دے گھر کوئی چیز چھڈی نہیں، ساری ہی چھان دتی ایہناں نے۔ اوہی نا، اج ایہناں نوں بڑے کھانے کو۔ جی، جی۔ ہن تاں اپنی اک طرح دکان نہیں رہی، کیونکہ ایتھے سامان وی نہیں ہے۔ جدوں انشاءاللہ تعالیٰ اللہ پاک نے جدوں چاہیا دکان اپنی بھری جاوے گی۔ باقی ایتھے کھانا وی امی جان نے لیا کے دے دتا، ہن فیر کھا لئی۔ آلو مٹر دا سالن ہیگا، نال تندور دی تازہ فریش روٹی ہے جی، مزیدار لذیذ۔ کھانا کھاون توں بعد فیر ملنے آں۔ کھانا وغیرہ کھا کے جی ایتھے اسی آ گئے آں کہ ماشاءاللہ انکل مستری ہوری وی کھانا کھا کے اس توں بعد فیر نا کم نوں لگ گئے نیں کہ فرنٹ سائیڈ جیہڑی ہیگی تاں بس ہن ایہہ کمپلیٹ ہو جانی ہیگی۔ دراصل فیر کھانا پک گیا سی نا، تے انکل ہوراں کہیا چلو کھانا کھا لئی، تے اس توں بعد فیر باقی وار جیہڑا لانے آں۔ نہیں تے جتنی کو لیٹ پہلے ہوئی کھڑی سی کھانے، مینوں لگا کہ کمپلیٹ کر لون گے فرنٹ سائیڈ۔ چلو کوئی نہیں، ہن ہو جاندی ہیگی۔ تے باقی سیمنٹ دی ہالی تک دو بوریاں اوویں دے اوویں پئیاں نیں، پہلے والی دے بنایا سی اوہی پیا ہویا ہیگا۔ ابو جان ہی آئے نیں، ابو جان دے پچھے پھردے نیں، پچھوں دیکھدے پھردے نیں کہ کس طرح نا کمرہ لگ رہیا ہیگا۔ وی آئے نیں، ہن تہانوں ملانے آں۔ ایتھے جی میں آ گیا آں گیا۔ ایتھے ابو جان دیکھو کتنے نیویں لگ رہے نیں کھڑے ہوئے۔ بہت ہائٹ ایہدی ہو گئی تھلے توں۔ تے 17 فٹ دسدا پیا سی مستری وی انج 16، 17 فٹ۔ 16، 17 فٹ انج والی اچائی ایہدی ہو گئی۔ مطلب کہ تھلے نا نینہہ بڑی ڈونگھی چائی سی نا، تھلوں توں نینہہ تھلوں ہی چکی سی بالکل۔ تاں مضبوطی پچھوں تاں انج لگنا جی دو منزل بنے ہوئے جدوں کمرہ کمپلیٹ ہونا۔ اس طرح اچائی بڑی ہو جانی ہے۔ ہاں، کیونکہ نا تقریباً کافی ہائٹ اوہناں کمریاں دے برابر جانی، سیم ہی نا ایہدی وی ہائٹ جیہڑی ہے اتنی ہووے گی انشاءاللہ۔ آ کے تہانوں کم تاں دکھاتا انکل مستری ہوراں نے کنا کیتا، باقی لگے نا ماشاءاللہ، انشاءاللہ تعالیٰ امید ہے کہ شام تک کافی کم ہو جاوے گا۔ باقی ابو جان آ جاؤ، ہن چلیے۔ ہاں، چلنے آں گے، ابو جان نوں گھر چھڈاں گا، ایہناں نے کو گھاس وغیرہ وڈھن جانا ہیگا تے میں جانا ساہیوال۔ اپنا فون جیہڑا امید تے ہے کہ ریپیئر ہو گیا ہووے گا، اگر ہو گیا ہویا تے انشاءاللہ تعالیٰ اج لے کے آواں گے۔ فون ٹھیک ہو گیا تے میری ٹینشن ادھی ختم ہو جانی ہے۔ فیر انشاءاللہ تعالیٰ جدوں گنجائش بنی امی جان، فیر نواں لے لواں گے، کرے اوہنوں گزارے مطابق ٹھیک ہو جاوے انشاءاللہ۔ ایتھے جیویں میں گھر آیا ہاں، فٹافٹ نہا نہو کے کپڑے کپڑے چینج کیتے تے ہن فیر نکلیے شہر نوں، ساہیوال چل کے اپنا فون جیہڑا نا ریپیئر ہویا پیا نا لے آئیے۔ پتہ نہیں ہویا وی ہے کہ نہیں ہویا، کیونکہ واٹس ایپ میری اوہدے اندر سی جیہدے تے اوہناں نے میسج کرنا سی، اوہناں کوئی فون ہیگا۔ ہن میرے لئی کال وغیرہ آندی تے مینوں پتہ چل جانا۔ چلو کوئی بات نہیں، چلنے آں نا ہن۔ جلدی جلدی سپیڈاں لا کے جی ایتھے میں پہنچ گیا، آ گیا ساہیوال۔ ہن چلیے اوتھے اوہ انکل ہوراں کول موبائل چل کے اپنا پک کریے۔ ماشاءاللہ جی، اپنا فون جیہڑا بالکل ریپیئر ہو گیا، پینل دا سیٹ ہو گیا ہیگا۔ مہربانی جی ڈاکٹر جی، ایہہ ڈاکٹر نیں گے ساڈے، ساڈے فوناں دے ڈاکٹر نیں گے جی۔ ماشاءاللہ ٹھیک ہو گیا ہیگا۔ ہن لے چلنے آں چل کے، ایہدے توں اج توں بعد جیہڑا ولاگ بنایا کراں گے۔ جلدی جلدی میں واپس ایتھے وی آ گیا ہاں۔ ماشاءاللہ مستریاں نے وی نا کافی کم کر لیا ہویا ہیگا۔ ایس سائیڈ تے انکل تقریباً تن وار لائے نیں گے، فرنٹ سائیڈ جیہڑی کمپلیٹ کرتی۔ ایتھے ونڈو جیہڑی نا بالکل چھوٹی جیہی لگ رہی ہے کہ میں آیا گیا۔ اک انکل جی کہہ رہے نیں ایہدی ہائٹ آپاں زیادہ رکھتی ہے، مطلب زیادہ اچی رکھی ہے، ایس وجہ لگ رہی ہے انج۔ تے اک جیہڑا نا کمرہ وڈا ہیگا، ایس وجہ توں انج لگدی پئی۔ باقی ماشاءاللہ اپنا یار نا فون سیٹ ہو گیا جی بھائی صاحب، ہن بالکل جیہڑا نا ٹھیک ورک کر رہیا ہیگا۔ رزلٹ تہانوں میں اک منٹ دکھاواں ایہدا۔ اوہ جیہڑا نا کیمرے دے کمبن والا ایشو سی، مطلب کمبدے سیگے، اوہ جیہڑا میں کیمرہ نہیں یوز کرنا اوہی کمبدا ہیگا، باقی تاں ٹھیک نیں ایہدے۔ تے رزلٹ تسی چیک کرو، ایہہ والا جیہڑا نا، ایہہ دیکھو، آہ وائبریٹ کر کمبن لگ جاندا۔ باقی ایہدا ایہہ کیمرہ ہیگا، ایہہ ہی آپاں زیادہ استعمال کرنے آں ویڈیو وغیرہ بناونے۔ ماشاءاللہ بہت اچھا کیمرہ ہیگا۔ ایہہ ہی بس کچھ دن کم دیندا رہیا نا، فیر انشاءاللہ تعالیٰ نواں تاں لے ہی لینا۔ یا ایس کیمرہ جیہڑا ہے، ایہدا زیادہ زوم ہے یوز ہوندا، ایہہ وی ماشاءاللہ ٹھیک ہیگا۔ رزلٹ دی چیز ہوندی۔ ہن دیکھو نا، فلماں والا رزلٹ ایہدا آ رہیا، سورج نوں کس طرح کیپچر کر رہیا، ایہدے کیمرے نظر آ رہیا، ایہدے دیکھو۔ ہائے ہائے ہائے، ایسے چیز دی بس گل ہیگی۔ ایسے تاں ٹھیک ہے، سکرین نہیں نظر آ رہی، ایتھے تاں انج لگ رہیا، ہوئے ہوئے، کیا ہی بات ہے۔ صبح ایہدے تے ولاگ بنے گا، جیویں پہلے بنانا ہیگا ڈیلی روٹین دا۔ انشاءاللہ تعالیٰ تقریباً 2 مہینے میرا ایہدے تے ولاگ بندا رہیا۔ تے ہور کی مینوں ایہدے چاہیدا ہیگا؟ مطلب کہ خرچہ وی اتنا زیادہ تاں نہیں ہویا، جیویں مینوں لگدا سیگا، مناسب جیہا اس حساب نال ہو گیا۔ چلو انکل جی، چھٹی کرن لگے ہو؟ چلو اوکے ہو گیا۔ اج ماشاءاللہ اسی کم وی کافی کیتا ہیگا، محنت وی سارا دن بہت زیادہ ایہناں نے کیتی۔ ہاں جی، تے فیر مستری نوں تاں چھٹی دے دتی سیگی، مستری چلا گیا ہویا ہے، رات ہو گئی ہوئی ہیگی۔ میں وی الحمدللہ کھانا وغیرہ کھا لیا۔ جدوں دا میرا فون ٹھیک ہو گیا نا، میرا دھیان ہی ایہدے چ ہیگا، ولاگ والے دھیان ہی نہیں سیگا۔ میں ولاگ ختم کرنا ہی بھل گیا، کیونکہ ایہدی سیٹنگ وغیرہ کرنا سی۔ میں جدوں ریپیئرنگ واسطے دینا نا، جتنا میرا ڈیٹا ہووے نا فون، میں سارا سیو کر کے رکھ لینا ہاں، کیونکہ اوہناں نوں پاسورڈ دی ضرورت ہوندی، چیک کرنا ہوندا پینل وغیرہ۔ ایس وجہ جیہڑا ضروری ضروری ڈیٹا ہوندا وچوں میں کڈھ لینا ہاں اودوں۔ تے اوہ ساری جیہڑے نا چینل وغیرہ سارا کچھ سیکیور کر کے اپنے کول رکھیا ہویا سی، اوہ ہن مطلب ٹرانسفر وغیرہ کیتا ہیگا، اوہ کم ٹھیک ہو گیا اپنا۔ چلو ٹھیک ہے یار، اج ولاگ ایہہ وی تے ختم کریے۔ انشاءاللہ تعالیٰ صبح فیر جمعے دا دن ہے، مستری تے آنا نہیں ہیگا۔ صبح اچھے توں اچھے ولاگ ملنے آں۔ ٹھیک ہے، اپنا یار اج ولاگ ختم کریے۔ تہانوں اچھا لگے لازمی اپنے چینل سبسکرائب کر لینا اور ویڈیو نوں لائک کر لینا، کہ دوستاں رشتے داراں شیئر وی کر لینا۔ Thanks for watching and اللہ حافظ جی۔